ماں کی شان کے حوالے سے چند اشارہ بازار کی نظر میرے آقا نے فرمایا کر لو خدمت مادی جس نے کعبہ تکنا ہووے او تک لہ صورت مادی جس نے کعبہ تکنا ہووے او تک لہ صورت مادی ماما باجوں کیڑا سجنوں کنڈا جے پتر نو چبدا تے درد ماں نو آندا کنڈا جے پتر نو چبدا تے درد ماں اور ماں دا سا